محمد عبداللہ پٹی صاحب کو تشریف لیا کہ آگے قبلہ پیر صاحب کو انعام اپنا وصول کریں. ماشاءاللہ یہ خوش نصیب نے کہ قبلہ پیر صاحب کو انعام وصول کرو لگے. اچھا اے نا انہاں دی محبت ہوندی جے سارا اے انہاں لوگاں دی محبت ہوندی جے کہ ایک نہ ویکھیا کرو ساڈی محنت نہیں ویکھیا کرو. اے محسن کتے بیٹا اے بڑی آ یار دوسرا خوش نصیب محمد یامین ریاض بلوچ دا صاحبزادہ ماشاءاللہ محمد یامین ریاض. اج انہاں ماپیاں کو پوچھ کے دیکھو انہاں نے کتنا فخر دے نال سر بلند ہو گیا جی, کتنا مرال بلند ہو گیا جی. اس باپ نو پوچھ کے دیکھو, اس ماں نو پوچھ کے دیکھو ماشاءاللہ محمد یامین بلوچ. پیسے تھوڑے سب آ گئے اچھا یہ بھی کام ہے لے پتر ماشاءاللہ محمد یامین ریاض بلوچ دا صاحبزادہ. کہ تیسرا خوش نصیب ہے مرزا محمد افنان بیگ مرزا شمشاد بیگ دا صاحبزادہ. ماشاءاللہ اس بچے نے بھی قرآن پاک مکمل کیتا ہے. انہاں بچیاں دے نام دی ویسے سبحان اللہ بن دی جے تسی انہاں دا حق کھا رہے جی. سبحان اللہ. انہاں بچیاں دے نام دی سبحان اللہ بن دی جے او انہاں دی حوصلہ افزائی واسطے آئے ہوئے جے یار تسی